السلام علیکم جی۔ اج دی ویڈیو شروع کریے اور پیج نمبر اے 808، 808۔ اچھا جی، شروع کرن توں پہلاں اک چیز دس دیواں کہ جنہاں ویب پتین تے ایپلیکیشن پرانی ڈاؤن لوڈ کیتی اے، مطلب پہلاں توں کافی 1.5-2 سال ہو گئے نیں، اوہ چینج کر کے، اوہنوں ڈیلیٹ کر کے کہ نویں دوبارہ توں جیہڑا نئیں اوہنوں انسٹال کرو، ٹھیک اے؟ کیونکہ پہلاں جیہڑیاں پرانیاں نیں، اوہ پرانے طریقے نال ای آ رہیاں نیں بئی اوہدے وچ 30 سوال نیں تے 40 منٹ نیں، ایس طرح کر کے کچھ ہوندا سی، جیہڑا پہلا رول سی، ٹھیک اے؟ بعد ایہہ پتہ اے دوماندے وی گھٹ ہو گئے۔ ہن ٹائم جیہڑا اے اوہ شاید 19 منٹ اے ایگزامے دا، اور جیہڑے کویسچن ہوندے نیں اوہ 30 ہوندے نیں، ترنت، ٹھیک اے؟ پہلاں چ کرنت ہوندے سن۔ اگر کسے دا پرانے طریقے نال، اوہ ڈیلیٹ کر کے تے دوبارہ توں انسٹال کرو، تاکہ اوہ جدوں ایگزامے دین جاؤ، تہاڈے واسطے پریشانی نہ بنے۔ ٹھیک اے، چلو جی، باقی ویڈیو شیئر وی کر دیا کرو تاکہ زیادہ توں زیادہ دوستاں دا جیہڑا اوہ فائدہ ہو جاوے۔ اچھا جی، ایتھے ہن گل کرن لگا اے patente B1 دی۔ پچھے جیہڑے اسی AM licence پڑھیا سی، ٹھیک اے، فیر A1 پڑھیا سی، فیر A2 پڑھیا سی تے فیر A patente پڑھیا سی، ٹھیک اے۔ ایہہ جیہڑے نیں سپیشل نیں، ایہہ موٹر سائیکل والی کیٹیگری وچ آؤندے نیں، ٹھیک اے۔ ایہہ جیہڑا B اے، ایہہ گڈی والی کیٹیگری چ آؤندا اے، ٹھیک اے۔ چلو جی، اچھا جی، ایہہ جیہڑا B1 licence اے، ایہہ اسی کر سکنے آں 16 سال دی ایج وچ، ٹھیک اے۔ ایہہ اوہنے لکھی اے، 16 سال دی ایج کر سکنے آں۔ ایہدے نال اسی quadricicli non leggeri وی چلا سکنے آں، لیکن کچھ چلا سکنے آں، ساریاں نئیں، کچھ چلا سکنے آں، ٹھیک اے۔ ایہدے نال quadricicli non leggeri con manubrio handle والی وی چلا سکنے آں، اور جیہڑی باڈی والی بند ہوندیاں نیں، اوہ وی چلا سکنے آں، ٹھیک اے۔ بس ایہدے ایہہ ای ترے مین پوائنٹ نیں۔ La patente di categoria B1، کہندا جیہڑا B category دا، B1 category دا لائسنس اے، può essere conseguita، ایہہ حاصل کر سکدے او، ایہنوں لے سکدے او، a 16 anni di età، 16 سال دی ایج وچ۔ Vero؟ تھلے والے دو سوال کٹے نیں، اوس توں تھلے۔ La patente di categoria B1، کہندا جیہڑا B1 category دا لائسنس اے، abilita a condurre، چلانے دے قابل اے یا چلانے دی صلاحیت رکھدا اے یا سوکھا کہ ایہدے نال چلا سکدے او، alcuni tipi di quadricicli non leggeri، کہندے alcuni tipi، کچھ قسم دیاں quadricicli non leggeri چلا سکدے او۔ ٹھیک اے جی، vero۔ Quadricicli non leggeri کی اے؟ میں ایہہ تھلے والا سوال پڑھ کے وکھانا کہ کس طرح دی ہوندی اے۔ پنجواں، la patente di categoria B1، کہندے جیہڑا B1 category دا لائسنس اے، abilita a condurre، چلانے دے قابل اے یا ایہدے نال تسی چلا سکدے او، i quadricicli non leggeri con manubrio، جیہڑیاں ہینڈل والیاں نیں۔ ٹھیک اے، vero جی، اوہ وی چلا سکدے۔ اک ایہہ quad لفظ آ گیا، ایہہ sempre vero اے، falso کوئی نئیں۔ اچھا جی، ویکھو ہن ایہنے دو قسماں دسیاں نیں ایہدیاں۔ اک اوہنے quadricicli non leggeri کہیا اے، ٹھیک اے۔ ایتھے اوہنے کہیا اے کہ quadricicli non leggeri con manubrio، manubrio آکھدے نیں ہینڈل نوں، جیہڑا موٹر سائیکل دا ہینڈل ہوندا اے، ٹھیک اے، اوس ہینڈل نوں آکھدے نیں۔ تے ایہہ ویکھ لینے آں کس طرح دے ہوندے نیں۔ اچھا جی، ایہہ تصویر ویکھو، ایہہ quadricicli non leggeri اے۔ ایہہ جیہڑی ہوندی اے quadricicli non leggeri اے۔ تے ایہہ quadricicli quad، مطلب manubrio والی، ہینڈل والی، ایہہ ویکھو ہینڈل لگے ایہنوں، ٹھیک اے، carrozzeria aperta۔ ایہہ جیہڑی اے quadricicli non leggeri con manubrio، handle والی اے۔ ٹھیک اے جی، اسی ایہہ ایہدے نال B1 نال چلا سکنے آں۔ ٹھیک ہو گیا۔ جیہڑی چھوٹی گڈی سی نا، جیہڑی AM licence نال چلدی اے، motorina دے لائسنس نال، اوہنوں quadricicli leggeri آکھدے نیں۔ اوہدی وی تصویر میں وکھائی سی جدوں کیتا سی۔ ٹھیک اے، ایہنوں ذہنے رکھنا اے۔ چلو جی، چھیواں سوال۔ La patente di categoria B1، کہندا جیہڑا B1 category دا لائسنس اے، abilita a condurre، ایہدے نال تسی چلا سکدے او، i motocicli، motor cycle, di cilindrata fino a 125 centimetri cubici۔ کہندا جیہڑے 125 سی سی تک نیں، اوہ موٹر سائیکل وی تسی چلا سکدے او، di potenza non superiore، تے اوہناں the power زیادہ نہ ہووے، a 11 kilowatt، 11 کلو what توں، e con rapporto potenza peso، اور اوہناں دا وزن non superiore، زیادہ نہ ہووے 0,1 کلو what توں۔ Falso جی، اسی ایہدے نال موٹر سائیکل نہیں چلا سکدے، ٹھیک اے۔ اچھا، دسیا سی کہ peso جیہڑا وے sempre vero، دو falso نیں، اک B1 نال ہوندا اے، ٹھیک اے، دوسرا 25 کلو what, 25 kilo what پچھے آ گیا سی تے ایتھے ایہہ ویکھو B1 اتے آ گیا۔ ستواں، con la patente di categoria B1، B1 category دے لائسنس نال si possono condurre، چل سکدیاں نیں یا کہہ لو کہ چلا سکدے ہو، tutti i tricicli a motore، کہندا ساریاں tricicli a motore چلا سکدے ہو، ma لیکن solo se il conducente، صرف کہندا اے اگر ڈرائیور، ha già compiuto، اگر اوہدی کمپلیٹ ہو گئی اے، پوری ہو گئی اے، i 18 anni di età، sorry, 18 سال the age جیہڑی اے۔ Falso۔ ساریاں tricicli نہیں چل سکدیاں، کیونکہ ساریاں tricicli 21 سال توں بعد چلدیاں نیں، گھٹو گھٹ 21 سال ایج ہونی چاہیدی اے۔ اٹھواں، la patente di categoria B1، جیہڑا B1 category the licence a, abilita a condurre، ایہہ چلانے دے قابل اے یا چلا سکدے ہو، ایہدے نال چلا سکدے ہو، le autovetture monoposto، کہندے جیہڑیاں گڈیاں monoposto، مطلب سنگل سیٹ نیں، اوہ وی چلا سکدے ہو۔ O con un massimo di tre posti، یا میکسیمم جیہڑی تن سیٹاں والی گڈی ہوندی، کہندا اوہ وی چلا سکدے ہو۔ Compreso il conducente، مطلب اوہناں تناں بندیاں دے وچ ڈرائیور وی شامل اے۔ Purché si circoli، جے کہندا چلدے ہو، senza passeggeri a bordo، بنا وچ کوئی بندہ بٹھانے توں چلدے ہو تاں فیر کہندا چلا سکدے ہو۔ Falso جی۔ Senza مطلب بنا، بغیر، passeggero بندہ، a bordo وچ، بنا کوئی بندہ وچ بٹھانے توں کہندا چلدے ہو تے فیر تسی ایہہ گڈیاں سنگل سیٹ وی چلا سکدے ہو، تن سیٹاں والی وی چلا سکدے ہو۔ Falso جی۔ La patente di categoria B1، جیہڑا B1 category the licence a, abilita anche alla guida dei veicoli، کہندا ایہہ اوہ گڈیاں چلانے دے وی قابل اے، ایہدے نال اوہ گڈیاں وی تسی چلا سکدے ہو che si possono condurre، جیہڑیاں چل سکدیاں نیں، con la patente A1، A1 licence دے نال۔ Falso جی، A1 جیہڑا موٹر سائیکل والا لائسنس اے تے ایہہ B1 جیہڑا اے، ایہہ گڈی دی کیٹیگری وچ آؤندا اے۔ ٹھیک اے، A1 والی گڈی نہیں ایہدے نال چلدی، موٹر سائیکل۔ 10واں، il titolare della patente di categoria B1، B1 category the licence دا جیہڑا مالک اے، che intende conseguire، جیہڑا حاصل کرنا چاہندا اے، la patente di categoria B، کہندا B1 دا مالک اے تے B licence حاصل کرنا چاہندا اے، dovrà sostenere، کہندا اوہنے پاس کرنا اے، solo، صرف، un esame teorico integrativo، کہندا اوہنے صرف تھیوری دا esame پاس کرنا اے۔ Falso جی، ایہہ B1 یا جنے وی اساں پچھے لائسنس پڑھے نیں، AM یا A1، A2، A اور ایہہ B1 جیہڑا وے، ایہناں ساریاں دی تھیوری اک ہی اے۔ تساں تھیوری کر لئی اے، جیہڑا دل اے لائسنس اوہدا تسی guida کر کے اوہدا esame دی guida کرنا اے۔ ایہہ کہہ رہیا تھیوری کرنی اے ایہدی۔ Falso جی۔ 809، 809۔ اچھا جی، ایہہ ہن آ گیا B licence, جیہدے واسطے اسی لگے آں۔ B licence 18 سال the age پتہ ہوندا اے تے ایہدے نال اسی چلا سکنے آں 3.5 ٹن والی گڈی۔ ٹھیک ہو گیا؟ Tonnellate۔ 3.5 ٹن کہوے یا 3500 کلوگرام ہی دسدا اے، ٹھیک اے جی۔ اسی پچھے rimorchio وی ٹو چین کر سکنے آں۔ چلو، اوہ جدوں سوال آوے تاں دساں گا فیر، ٹھیک اے۔ پہلا سوال، la patente di categoria B، کہندا جیہڑا B category the licence a, abilita a condurre، ایہدے نال تسی چلا سکدے ہو یا چلانے دے قابل اے، gli autoveicoli، گڈیاں، di massa massima autorizzata، تے میکسیمم جیہدی اجازت دتی گئی اے، non superiore a 3,5 tonnellate۔ کہندا گڈی جیہڑی اے 3.5 ٹن توں superiore نہ ہووے، وڈی نہ ہووے۔ Destinato al trasporto di، کہندا destinati اوہدا مقصد اے al trasporto di non più di otto persone، بئی بندے لے کے جا سکدے ہو لیکن اٹھ توں زیادہ نہیں، اولترے کوندو چین تے، تے ڈرائیور اس توں علاوہ۔ ویکھو جی، مطلب نو ٹوٹل بندے تسی جیہڑی گڈی وچ بٹھا کے لے کے جا سکدے او، اوہ گڈی تسی ایس بی لائسنس نال چلا سکدے او۔ جیہڑا فرگونا ہوندا اے نو سیٹر، اٹھ پیسنجر، نواں ڈرائیور، ایہہ گڈی اسی چلا سکدے آں ایس لائسنس نال۔ شرط اے کہ 3.5 ٹن توں اوہدا وزن زیادہ نہ ہووے اس گڈی دا۔ لپ تن تے دی کیٹیگری اے بی، جیہڑا بی کیٹیگری the licence اے، abilità a condurre le autovetture۔ کہندے ایہدے نال اوہ گڈیاں چلا سکدے او یا اوہ گڈیاں چلانے دے قابل اے۔ Anche se trainati un rimorchio، بھاویں کہندے rimorchio ٹو چین کیتے آ جے، leggero، چھوٹا جیہڑا، vero۔ اچھا جی، massa fino a 750 chilogrammi، 750 کلوگرام دا جیہڑا rimorchio ہوندا اے، اوہ rimorchio leggero ہوندا اے، چھوٹا rimorchio ہوندا اے، ٹھیک اے۔ اچھا، اک چیز ایہہ دس دیواں، چلو دس ای دینا کہ اسی اگر اپنی گڈی دے پچھے rimorchio ٹو چین کرنا ہووے تے کر سکنے آں، اگر ساڈے کول ایہہ بی لائسنس ہووے تے، ٹھیک اے۔ ایہدے نال اسی کنی وڈی گڈی چلا سکنے آں؟ 3.5 ٹن دی، ٹھیک اے، tonnellate، یا 3.5 ٹن کوے دا یا 3500 کلوگرامی کوے دا۔ ٹھیک اے۔ ہن اگر فار ایگزامپل ایہہ گڈی اے، ایہدا وزن اے 3.5 ٹن، پورا ہو گیا۔ ہن ایتھوں تک بی لائسنس دی لمٹ پوری ہو گئی اے۔ پچھے اسی rimorchio اگر ٹو چین کرنا چاہنے آں تے ایہہ چھوٹی ٹرالی جیہڑی rimorchio ہو گئی، ایہہ اسی 750 کلوگرامی دا، مطلب جیہنوں rimorchio leggero آکھدے نیں، ایہہ آیا اے، ایہہ اسی پچھے ٹو چین کر سکنے آں۔ بے شک ساڈی ایہہ اگے والی گڈی 3.5 ٹن تک اے تے ایہدے پچھے اسی rimorchio leggero ٹو چین کر سکنے آں، ٹھیک اے۔ ایہہ تھلے فیر نویں بنانا کہ 3.5 ٹن دی ایہہ ہو گئی اگے والی گڈی، پچھوں rimorchio ٹو چین کیتا اے۔ اگر پچھے والے rimorchio دا وزن 800 ہو گیا اے، ٹھیک اے، اتے سی 750 rimorchio leggero، 800 وزن ہو گیا تے ایہہ آ گیا وڈے rimorchio وچ۔ ہن اسی ٹو چین نہیں کر سکدے ایہہ پچھے۔ کیوں؟ کیونکہ ایہہ rimorchio leggero نہیں رہیا، ایہہ rimorchio وڈے وچ آ گیا اے۔ تے وڈا rimorchio ہووے تے فیر 3.5 ٹن توں وڈی گڈی رکھنے دی اجازت نہیں، کیونکہ فیر ایہہ پورے دوواں دا وزن گنیا جائے دا۔ ٹھیک اے، اگر تہاڈا rimorchio وڈا اے، 750 کلوگرامی توں وڈا اے، مطلب وڈے rimorchio چ آؤندا اے، فیر کی کرنا اے؟ فار ایگزامپل، اگر ساڈا rimorchio اے 1 ٹن دا، 1 ٹن کنا ہو گیا؟ 1000 کلوگرامی ہو گیا، ٹھیک اے، 1000 دا۔ ہن ساڈے کول گنجائش کنی رہ گئی اے؟ 3500 وچوں 1000 کڈھو تے کنا پچھے رہ جاندا اے؟ 2500۔ 2.5 ٹن دی گڈی اگے والی فیر ہو سکدی اے۔ ٹھیک اے، ایہہ دوواں نوں رلا کے تے 3500 بن جاندا اے۔ اگے والی گڈی تے پچھے والی گڈی دا وزن جیہڑا اوہ اکٹھا کر کے تے 3500 ہونا چاہیدا اے۔ شرط ایہہ وے کہ پچھے rimorchio leggero نہ ہووے۔ ٹھیک اے، ایس چیز ول دھیان رکھنا بس۔ اچھا جی، تیسرا، اک منٹ جی۔ La patente di categoria B، کہندا جیہڑا بی کیٹیگری the licence اے، abilita a condurre، ایہہ چلانے دے قابل اے یا ایہدے نال چلا سکدے او، gli autocaravan، کہندا autocaravan وی ایہدے نال چلا سکدے او، di massa massima autorizzata، جیہدا میکسیمم وزن non superiore، زیادہ نہ ہووے، a 3,5 tonnellate، 3.5 ton توں۔ ویکھو جی، autocaravan ہووے، autocarri ہووے، ٹرک ہووے، autovettura ہووے، 3.5 ٹن تک کسے وی گڈی دا وزن اے، اوہ اسی چلا سکنے آں ایہدے نال بی لائسنس نال۔ La patente di categoria B، کہندا جیہڑا بی کیٹیگری دا لائسنس اے، abilita a condurre، کہندا ایہہ چلانے دے قابل اے یا ایہدے نال چلا سکدے او، le macchine agricole، کہندا کھیتی باڑی والیاں گڈیاں وی چلا سکدے او، comprese، تے کہندے ایہدے وچ اوہ وی شامل نیں کھیتی باڑی والیاں گڈیاں، quelle definite eccezionali، جیہڑیاں eccezionali نیں، مطلب سپیشل نیں، جیہڑیاں کٹائی والیاں ہوندیاں نیں، ٹھیک، کہندے ایہدے اوہ وی وچ ایہدے شامل نیں، ٹھیک اے جی۔ فیر اوہ پنجواں، la patente di categoria B، جیہڑا بی کیٹیگری the licence اے، abilita a condurre، ایہہ چلانے دے قابل اے یا ایہدے نال چلا سکدے او تسی، le autovetture، کہندا autovetture وی ایہدے نال چلا سکدے او، trainati un rimorchio، جنہاں rimorchio ٹو چین کیتی اے، non leggero، مطلب non leggero rimorchio، مطلب وڈا وے، چھوٹا نہیں، ٹھیک، کہندا اوہ rimorchio ٹو چین کر سکدے او۔ Purché la massa massima autorizzata، کیوں کہندا جیہڑی اجازت دتی گئی اے، del complesso، اس پوری گڈی دی، Non superi 3,5 tonnellate، tonnellate، مطلب ایہہ 3.5 ٹن توں پوری گڈی دا وزن نہ ودھے، ٹھیک اے۔ Vero اے، اوہی چیز میں دس رہیا سی کہ تسی پچھے وڈا rimorchio وی ٹو چین کر سکدے او، لیکن شرط ایہہ وے کہ دوواں گڈیاں دا وزن رلا کے 3.5 ٹن توں نہ ودھے، ٹھیک اے۔ اگر ایہہ گڈی اے، ایہہ پچھے rimorchio اے، اگر ایس گڈی دا وزن اگے والی ایہدا ہو گیا 2 ٹن، ٹھیک اے، 2 tonnellate ہو گیا، ایہہ کنا بنیا؟ 2000 بندا اے کلوگرامی، ٹھیک اے۔ تے 2000 ہو گیا، 3500 والی اسی کر سکنے آں، مطلب 3.5 ٹن کر سکنے آں۔ پچھوں ساڈے کول کتنی گنجائش رہ گئی اے؟ 1.5 ٹن دی۔ ایہہ rimorchio اگر 1.5 ٹن دا ہووے، ٹھیک اے، tonnellate، یا اونج کر لو تسی، 1500 کر لو، ٹھیک اے۔ ایہہ 2 تے 1.5 کنا؟ 3.5 بن گیا، 3,5 tonnellate، ٹھیک اے۔ ایہنوں اکٹھا کرو تے 3500 بن جاندا اے، ٹھیک اے۔ ایہہ دوواں دا لا کے 3500 ہونا چاہیدا اگر وڈا rimorchio ہوئے تے، کیونکہ چھوٹا rimorchio 750 تک ہوندا اے، ٹھیک اے۔ ایہہ دوواں نوں، اگے والی گڈی نوں تے پچھے والی گڈی نوں، دوواں نوں جدوں اکٹھا کردا، ایہناں دوواں نوں جڑی نوں complesso آکھدا اے، ٹھیک اے۔ ایہہ جیہڑی گل کر رہیا complesso، بئی اس پوری گڈی دا جیہڑا وزن اے، non superi 3,5 tonnellate، 3.5 ٹن توں نہیں ودھنا چاہیدا، vero جی۔ اچھا، ایہدے وچ نا B licence دے وچ اک نشانی لگدی اے، چلو میں ایہہ پڑھ کے نا اینڈ تے دساں گا۔ La patente di categoria B، کہندا جیہڑا بی کیٹیگری دا لائسنس اے، consente di guidare، ایہہ چلانے دی اجازت دیندا اے، ma solo sul territorio nazionale، صرف کہندا نیشنل علاقے دے وچ، مطلب اوہنے اگے بریکٹ لکھیا ہویا اٹلی دے وچ چلا سکدے او۔ I veicoli، گڈیاں، che si possono condurre con la patente A1، جیہڑیاں A1 licence نال چلا سکدے او نا گڈیاں، کہندا اوہ تسی اس بی لائسنس نال وی چلا سکدے او، لیکن صرف اٹلی دے علاقے دے وچ، vero جی۔ اچھا، ایہہ جیہڑا Italia bracket دے وچ آوے نا، ایہہ vero اے۔ بریکٹ دے وچ آوے، ایہہ جیہڑے لائسنس والے اسی سوال پئے پڑھنے آں۔ لائسنس والے کیہڑے آ بئی؟ B، B1 یا اگے جیہڑے آؤن دے، BE، B96 والے، ٹھیک اے۔ ایہناں وچ Italia bracket دے وچ آوے تے اوہ vero اے۔ باقی کدھرے ہور دے آ جان تے اوہ اوہناں نوں کچھ نہیں سمجھنا، صرف ایہہ patente والے سوالاں وچ۔ ٹھیک اے جی۔ ستواں، la patente di categoria B، کہندا بی کیٹیگری دا لائسنس اے، abilita anche alla guida dei veicoli، کہندا ایہہ اوہ گڈیاں چلانے دے وی قابل اے، ایہدے نال اوہ گڈیاں وی تسی چلا سکدے او، che si possono condurre، جیہڑیاں چل سکدیاں نیں con le patenti AM دے نال تے B1 نال، vero۔ Be licence دے نال B1 والیاں وی گڈیاں اسی چلا سکنے آں، AM والیاں وی چلا سکنے آں۔ motorina پتہ اسی چلا سکنے آں، اور جیہڑی motorina دے لائسنس تے گڈی چلدی چھوٹی، اوہ وی اسی چلا سکنے آں، ٹھیک اے، vero۔ اٹھواں، la patente di categoria B، کہندا جیہڑا بی کیٹیگری دا لائسنس اے۔ اک منٹ جی۔ کہندا جیہڑا بی کیٹیگری دا لائسنس اے، اک منٹ جی، سوری، مینوں یاد نہیں رہیا کیہڑا سوال سی۔ ہاں جی، اٹھواں سوال۔ La patente di categoria B، کہندا جیہڑا بی کیٹیگری دا لائسنس اے، consente di guidare، ایہہ چلانے دی اجازت دیندا اے، solo، صرف، sul territorio nazionale Italia وچ، صرف اٹلی دے علاقے وچ چلانے دی اجازت دیندا اے۔ Se il conducente، اگر ڈرائیور، ha almeno 21 anni، کہندا اگر اوہدی 21 سال ایج اے تے فیر صرف اٹلی دے علاقے وچ چلا سکدا اے۔ کی؟ Tricicli a motore نوں، di potenza superiore a 15 kilowatt، جیہدی پاور 15 کلو what توں زیادہ ہووے تے، vero جی۔ صرف اٹلی دے وچ۔ نواں، la patente di categoria B، کہندے جیہڑا بی کیٹیگری دا لائسنس اے، abilita a condurre gli autocarri، کہندے ایہدے نال تسی autocarri وی چلا سکدے او، ٹرک جیہڑے فرگونے ہوندے نیں۔ Di massa massima autorizzata، کہندا تے جیہڑا ایہدا میکسیمم وزن اے، non superiore، اوہ زیادہ نہ ہووے، ودھے نہ 3500 chilogrammi توں، مطلب 3500 کلوگرامی توں نہ ودھے اوہدا وزن۔ Anche se trainati un rimorchio leggero، بھاویں اوہنے rimorchio leggero ٹو چین کیتے آ، vero جی۔ ایہہ 3500، 3.5 ٹن بندا اے، ٹھیک اے۔ ایہہ اوہی چیز جیہڑی میں اگے دسدا سی پیا۔ 10واں، la patente di categoria B، جیہڑا بی کیٹیگری the licence اے، consente di condurre، چلانے دی اجازت دیندا اے، tutti i tipi di quadricicli a motore، کہندا اے ساریاں quadricicli a motore چلانے دی اجازت دیندا اے۔ ویرو جی، بی لائسنس نال ساریاں quadricicli leggeri تسی، سوری، non leggeri ہووے یا جتنیاں leggeri اے، non leggeri، ساریاں چلا سکدے او۔ ٹھیک اے، vero۔ 11واں، la patente di categoria B، جیہڑا بی کیٹیگری the licence اے، abilita anche alla guida dei veicoli، کہندا اوہ گڈیاں چلانے دے وی قابل اے، che si possono condurre، جیہڑیاں چل سکدیاں نیں، con le patenti A2 نال تے A نال۔ Falso جی، ایہہ جیہڑیاں نیں ایہہ گڈیاں اس لائسنس نال نہیں چلدیاں۔ ٹھیک اے، falso۔ La patente di categoria، اچھا سوری، ایہہ گڈیاں A2 تے A والی گڈی نہیں چل سکدی۔ اسی صرف چلا سکنے آں بی لائسنس نال AM والیاں گڈیاں تے A1 والی گڈی۔ ٹھیک اے، ایہہ وی صرف اٹلی دے وچ وچ۔ ٹھیک اے۔ 12واں، la patente di categoria B، جیہڑا بی کیٹیگری the licence اے، abilita a guidare gli autobus، کہندے بس چلانے دے وی قابل اے، تسی بس وی چلا سکدے او، destinati al trasporto di al massimo 16 posti، جیہڑی بنائی گئی اے لے کے جانے واسطے تے میکسیمم 16 سیٹاں والی، escluso il conducente، driver کہندا اس توں علاوہ وے۔ Falso جی، ایتھوں ہی سوال دی سمجھ آ جاندی اے جتھوں کہہ رہیا کہ بس اسی چلا سکنے آں، ٹھیک اے، آؤتوبوس جیہڑی اے ایہہ اسی نہیں چلا سکدے۔ جتھے کہوے کہ جیہڑے لائسنس نال وی کہوے، ایہہ جیہڑے اسی ایہہ کرنے آں پئے، ایہناں نال اسی بس نہیں چلا سکدے۔ بس کہوے چلا سکنے آں، falso۔ 13واں، la patente di categoria B، کہندا جیہڑا بی کیٹیگری دا لائسنس اے، abilita a guidare gli autocarri، کہندا ٹرک چلانے دے وی قابل اے، صلاحیت رکھدا اے یا مطلب ایہدے نال چلا سکدے او۔ Di massa massima autorizzata، وی جیہدا میکسیمم وزن superiore، زیادہ ہووے، 3,5 tonnellate، 3.5 ٹن توں، ma، لیکن، non superiore 7,5 tonnellate، لیکن کہندا 7.5 ٹن توں ٹرک دا وزن زیادہ نہ ہووے۔ بے شک 3.5 ٹن توں زیادہ اے، لیکن 7.5 ٹن توں کہندا وزن زیادہ نہ ہووے، فیر تسی ٹرک وی چلا سکدے او بی لائسنس نال۔ Falso جی، 3.5 ٹن توں وڈی گڈی اسی نہیں چلا سکدے۔ اچھا جی، 14واں، la patente di categoria B، جیہڑا بی کیٹیگری دا لائسنس اے، per i primi 3 anni، کہندا پہلے 3 سال، del suo conseguimento، جدوں اوہنوں حاصل کیتا جے، لیا جے، non consente la guida di autovetture، کہندا اوہ گڈی چلان دی اجازت نہیں دیندا پہلے 3 سال، aventi una potenza specifica، جیہدی پاور ہووے، riferita alla tara، تے اوہدا وزن ہووے، superiore، زیادہ، a 55 کلوواٹ، 55 کلوواٹ توں، o di potenza massima di 70 کلوواٹ، یا اوہدی پاور جیہڑی اے 70 کلوواٹ توں زیادہ ہووے۔ Falso جی، پہلے 3 سال نہیں، پہلے 1 سال ہوندی اے۔ ایہہ کہہ رہیا primi 3 anni، falso۔ 15واں، la patente di categoria B، جیہڑا بی کیٹیگری دا لائسنس اے، abilita a condurre، ایہدے نال تسی چلا سکدے او، le macchine operatrici eccezionali جیہڑیاں نیں، operatrici eccezionali نہیں چلا سکدے، macchine agricole eccezionali چلا سکدے او، لیکن operatrici نہیں چلا سکدے۔ ٹھیک اے، ایہہ جیہڑیاں operatrici eccezionali کیہڑیاں نیں؟ کہہ لو کہ جیہڑیاں سڑک دے اُتے یا کوئی لک، مٹی پُن، لک کھلارنے والی یا بجری، ایہہ چیزاں جیہڑیاں، ایہہ گڈیاں جیہڑیاں، ایہہ نہیں چل سکدیاں، ایہہ operatrici چ آؤندیاں نیں۔ 16، la patente di categoria B، جیہڑا بی کیٹیگری دا لائسنس اے، abilita a condurre، کہندا اے چلانے دے قابل، ایہدے نال تسی چلا سکدے او، solo autovetture، صرف گڈیاں، con al massimo nove posti، maximum نو سیٹاں والی، compreso il conducente، تے ڈرائیور نوں شامل کر کے۔ Falso جی، ایہہ کہہ رہیا اے کہ صرف تسی autovetture چلا سکدے او نو سیٹاں والے، ٹھیک اے، falso۔ Autocarri وی اسی چلا سکنے آں، ٹرک جیہڑے ہوندے نیں، اتوں کاروان وی اسی چلا سکنے آں، اوہ گڈی جیہدے وچ ای رہائش رکھی دی اے، ٹھیک اے، اوہ وی اسی چلا سکنے آں۔ تے ایہہ جیہڑیاں دو کیٹیگری میں دسیاں نیں، ایہہ آلٹو ویتورے وچ نہیں ہوندیاں۔ آلٹو ویتورے چ آندی اے نارمل عام گڈی جیہڑی ہوندی ساڈی سفر کرنے واسطے، یا جیہڑا اوہ نو سیٹاں والی گڈی ہوندی اے، اوہ آلٹو ویتورے وچ آندی اے۔ آلٹو کاری، آلٹو کاروان، ایہہ علیحدہ کیٹیگری تے اسی اوہ وی ایہدے نال چلا سکنے آں۔ ایہہ کہندا صرف آلٹو ویتورے چلا سکدے او، فالسو۔ 17واں، La patente di categoria B، کہندا جیہڑا بی کیٹیگری the licence اے، abilita a condurre، ایہہ چلانے دے قابل اے یا ایہدے نال تسی چلا سکدے او، le autovetture، گڈیاں، anche se trainati a rimorchi، بھاویں کہندا تساں اوہ ریمورکیو ٹو چین کیتے اے، aventi massa superiore، اوہدا وزن ہے وے زیادہ، 3500 chilogrammi توں، مطلب 3500 کلوگرامی توں کہندا گڈی دا وزن زیادہ اے تے اوہ وی تسی چلا سکدے او، بھاویں ریمورکیو ٹو چین پچھے کر لیا تساں۔ فالسو جی، نہیں چلا سکدے۔ 18واں، La patente di categoria B، جیہڑا بی کیٹیگری the licence اے، consente di guidare un'autovettura، کہندا اے گڈی چلانے دی اجازت دیندا اے، che traina un rimorchio، جیہنے ریمورکیو ٹو چین کیتے اے، con massa del complesso veicolare، تے کہندا ایہدا وزن complesso veicolare، اس پوری جڑی ہوئی گڈی دا، pari a 4500 chilogrammi۔ کہندا اگر اوہدا وزن 4500 کلوگرامی دے برابر ہو گیا اے، بھئی اگے والی گڈی دے پچھے ریمورکیو اے، ایہناں دا وزن 4500 کلوگرامی ہو گیا، تے کہندا ایہہ وی گڈی تسی چلا سکدے او۔ فالسو جی، 3500 توں وڈی نہیں چلا سکدے۔ اچھا، اک میں اوہ چیز دس دیواں جیہڑی میں اگے دسدا سی پیا کہ تسی ایہدے نال، بی لائسنس دے نال 3500 کلوگرامی تک اسی چلا سکنے، یا 3.5 ٹن کوے یا 3500 کلوگرامی تک کوے۔ ٹھیک اے، ہن ایہدی نشانی کی لگدی اے؟ ایہہ ویکھو نے کہ non superi 3,5 tonnellate، بھئی 3.5 ٹن توں نہیں ودھیا۔ ایس پیج دے وچ جیہڑا بی لائسنس دی گل جتھے کردا اے، ایہدے وچ جیہڑا آوے دا نا non superiore کوے یا non superi 3,5 tonnellate وچ 3.5 ٹن توں نہیں ودھدا، اوہ ویرو ہووے گا۔ ٹھیک اے، جیہدے وچ non نہ آیا، صرف superiore کہہ دیوے، superiore 3,5 tonnellate، بھئی 3.5 ٹن توں وزن زیادہ اے تے فیر وی چلا سکدے، اوہ فالسو کر دیا جے۔ ٹھیک اے، اک ویکھو ایہہ آئے اے تھلے، ایہہ ویکھو نواں سوال جیہڑا اے، non superiore 3500 chilogrammi، بھاویں اوہنے ایتھے ٹن نہیں کہیا، کلوگرامی چ کہیا سی، لیکن فیر وی 3.5 ٹن ای بندا اے۔ ایہہ non superiore فیر اوہنے کہیا، ایہہ وی نشانی لگ گئی۔ ٹھیک اے، تھلے جیہڑی اے A2 تے A licence, ایہہ چلا نہیں سکدے۔ آوتوبوس اسی چلا نہیں سکدے، نشانی لگ گئی۔ ٹھیک اے، اس توں تھلے 13واں سوال ویکھو، ایہہ اوہنے کہیا superiore 3,5 tonnellate، وی 3.5 ٹن توں superiore۔ ہن پچھے ویکھو non کوئی نہیں لگی اے superiore دے پچھے، ایہہ فالسو آ جائے گا۔ ٹھیک اے، ایہہ جیہڑیاں نشانیاں نیں، ایہہ لگ سکدیاں نیں۔ اچھا جی، ہور کیہڑی لگ سکدی سی؟ ٹھیک اے، ایہہ 17واں جیہڑا اے ویکھو، ایہہ وی superiore 3500 chilogrammi کہیا سو، ایہدے پچھے وی non کوئی نہیں آیا۔ ٹھیک اے، ایہہ فالسو ہو گیا۔ اس توں تھلے ویکھو، ہن اوہنے 4500 کہہ دتے اے، 4500 کلوگرامی، 3500 ہونا چاہیدا سی، ایہنے 4500 کہہ دتے اے، فالسو۔ ٹھیک اے، 19 نمبر جی، La patente di categoria B، جیہڑا بی کیٹیگری the licence اے، conseguita dopo 24 anni di età، کہندا اگر تساں 24 سال the age توں بعد حاصل کیتا اے بی لائسنس جیہڑا اے، abilita alla guida di tutti i motocicli، فیر کہندا سارے موٹر سائیکل چلانے دے قابل اے، تسی ایہدے نال سارے موٹر سائیکل چلا سکدے او۔ فالسو جی، موٹر سائیکل سارے ایہدے نال نہیں چلدے۔ بی لائسنس نال صرف اسی A1 والی گڈی چلا سکنے آں، اوہ وی صرف اٹلی دے وچ۔ گڈی توں مطلب اے موٹر سائیکل جیہڑا 125 سی سی اے تے 11 کلو what والا اے، اوہ اسی چلا سکنے آں۔ 20، La patente di categoria B، جیہڑا بی لائسنس اے، consente di guidare، ایہہ چلانے دی اجازت دیندا اے، tutti gli autocaravan، کہندا اے سارے آوتوکاروان جیہڑے کمپر نیں، کہندا اے چلانے دی اجازت دیندا اے۔ فالسو جی، سارے نہیں چلا سکدے۔ 3.5 ٹن تک جیہڑی وی گڈی اے، چاہے آوتوکاروان اے، چاہے آوتوکارو اے، اوہ اسی چلا سکنے آں، جیہڑی 3.5 ٹن تک اے۔ جیہڑی اس توں وڈی اے، اوہ اسی نہیں چلا سکدے، بھاویں آوتوکارو اے تے بھاویں کمپر، مطلب آوتوکاروان اے تے۔ ٹھیک اے، ایہہ کہندا سارے چلا سکدے او، فالسو، سارے نہیں چل سکدے کیونکہ وڈے وی ہین۔ لو جی، اج دی ویڈیو کافی اے۔ انشاءاللہ نیکسٹ ویڈیو ملنے آں۔ اللہ حافظ جی۔